اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ وَلَوْ أَنَّ أَهْلَ الْقُرَىٰ آمَنُوا وَاتَّقَوْا لَفَتَحْنَا عَلَيْهِمْ بَرَكَاتٍ مِّنَ السَّمَاءِ وَالْأَرْضِ وَلَٰكِنْ كَذَّبُوا فَأَخَذْنَاهُمْ بِمَا كَانُوا رات دا جاگنا بڑا اوکھا کیونکہ تین مولویاں تو بعد میری واری آئی ہے تین اردو خطبات تو بعد پنجابی مولوی دی واری آئی ہے رات دا جاگنا بڑا اوکھا تے نئیوں جاگ دا کوئی بیکار راتی ایک جاگ دا چور جو سانے اتے تے دوجا جاگ دا رب دا طلبگار راتی او ویرو جدو سارے سو جاندے اکو جاگ دائی پروردگار راتی ایک کون آیا جدے آیا بہاراں مسکرا پئیاں کھڑے نے کھلے نے پھول تے کلیاں ہزاراں مسکرا پئیاں تھوڑے جب ساتھی میرے قریب ہو جو پرونے دا انہا کو عدد نیڑے ہو جو اللہ تنہوں مکہ بخائے قریب ہو جو مدینہ بخائے اللہ تنہوں جزائے خیر عطا فرمائے ایک کون آیا ہن تنہوں پتہ چل گیا ہوئے گا کہ مولوی صاحب نے نیڑے کیوں کیتا ہے پڑھو خواہ میرے نال ایک کون آیا جدے آیا بہاراں مسکرا پئیاں کھلے نے پھول تے کلیاں ہزاراں مسکرا پئیاں جناراواں تو لنگ گئی جناراواں تو لنگ گئی سواری پیر مدنی دی جناراواں تو لنگ گئی سواری پیر مدنی دی او راواں بڑھ گئیاں جنت فضاواں مسکرا پئیاں او راواں بڑھ گئیاں جنت فضاواں مسکرا پئیاں تے بڑی کمزور سی ڈاچی بڑی کمزور سی ڈاچی سواری پیر مدنی دی حلیمان جدو پھڑیاں مہاراں مسکرا پئیاں محمد مصطفیٰ کہیے صلی اللہ علیہ وآلہ وسلم محمد پتر مال پڑی ماشاءاللہ بڑا سیانا محمد مصطفیٰ کہیے کہ احمد مجتبہ کہیے
ارے محبت کا تقاضا ہے کہ محبوب خدا کہیے، محمد مصطفیٰ کہیے کہ احمد مجتبیٰ کہیے، ارے محبت کا تقاضا ہے کہ حبیب خدا کہیے۔ ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس واسطے ہے۔ درود و سلام امامنا فی الدنیا والآخرہ جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ اور بالا واسطے ہے۔ اتو کی لاہور شہر دے غیور مسلمانوں باشعور نوجوانوں، حضرت مولانا قاری خلیل الرحمن جوید صاحب حفظہ اللہ تعالی، حضرت مولانا عبدالرؤوف صاحب و دیگر علماء کرام حاضرین و ناظرین، تسی احباب، مولانا سید وسیم شاہ صاحب اسنا دی انتظامیہ دی دعوت اسی جمع، میرے تو پہلے ماشاءاللہ خطبہ خطابات فرما چکے نے۔ اللہ پاک سانو عمل کرنے والا بنا دے۔ کو میں گھنٹے والی گفتگو نہیں کرنی، بس چند منٹ میرے تو متصل بات خطیب پاکستان اور الحمدللہ جنہاں نو دنیا سن دیئے حضرت حافظ عبدالرزاق طاہر صاحب ماشاءاللہ انہاں دا بیان ہونا ہے، پھر اس تو انشاءاللہ احباب دے طعام دا کھانے دا بھی انتظام ہے۔ میں موضوع عرض کرنا چاہ رہا گا انشاءاللہ یہ تو سانو دسنا ہے بھی برکت کنج مل دیئے، کینے اعمال نے جنہ دے کرنال اختیار کرنال بندے نو برکت حاصل ہوں دیئے۔ ویکھو نا ہر بندہ چاہتا ہے کہ اللہ میں نو برکت عطا فرما دے، اللہ میرے گھر اندر رحمتاں تے برکتاں دا نزول فرما دے۔ جاندے تعویذاں والے کولنے برکت لینی ہے تے جاندے تعویذاں والے کولنے۔ البرکۃ من اللہ، برکت ساری دی ساری کدھروں ہے؟ اللہ نو۔ اسی برکت لبنے ہاں تعویذاں وچوں دوڑے ہاں چھو۔ یہ تے اس طرح ہی ہے مثال کہ بندہ زہر کھا کے تے دعا کرے یا اللہ میری شفا دے دے، تے زہر کھا کے کدی شفا نہیں ملی، کدی تعویذ لٹکا کے تے شفا نہیں ملی، شفا رب ولوں۔ اور اللہ پاک نے گلہ کیتا ہے قرآن پاک اندر فرمایا کہ اگر بستیاں آڑے میری تابداری کر دے تو میں آسمان تے زمین دے برکتاں دے دروازے ہی کھول دیندہ، مگر انہوں نے میری نافرمانی کیتی ہے تو میرا عذاب انہوں نے پکڑنا ستے آیا۔ اللہ نے گلہ کیتا اونا بستیاں دا انہوں نے انبیاء دی نافرمانی کیتی۔ اور دیکھو ایسی ایک قوم گزری ہے جنہوں نے اللہ نے پتھران دی بارش نہ گرک کیتا ہے، پتھران دی بارش نہ اونا دا جرم کی سی، او مرد کو لذت حاصل کر دے سنتے، اللہ پاک نو اونا دا جرم اتنا ناپسند آیا، اتنا گندہ جرم ہے۔ زنا دی حد بھی قرآن اندر موجود ہے، جڑا بندہ شادی شدہ زنا کرے او دا الگ اللہ دے پیغمبر اور قرآن نے الگ سزا بیان کیتی ہے، کنوارے دی الگ، مگر اللہ دی زمین دے اتے ایسے گندے بندے بھی آئے نے میرے محترم بھائیو جنہاں نے اللہ دی نافرمانی دی حد پار کر دیتی ہے۔ اور پھر یقینی بات ہے ایک گل کر لگیا کہ میں آر محسوس نہیں کردا کہ ایک ایک نبی دی قوم اندر ایک ایک جرم سی، ایک ایک جرم سی، لیکن انہاں سارے انبیاء دیاں قوماں دے جرماں نو کٹھیاں کر لیا جائے تو سارے جرم ساڑھے اندر پائے جاندے، کٹ تولن دا جرم ساڑھے اندر، بے حیائی دا جرم ساڑھے اندر، جناب بے غیرتی دا جرم ساڑھے اندر۔ اور یقینی باتیں جیڑا بندہ پھر دعا کردہ نا یا اللہ میرے تے برکتاں تے رحمتاں دا نزول کر، فرمایا منہ تے ویکھ بے برکتی دے نوست دے کام کرے تے میرے کو برکت دی دعا منگے ہو نہیں سکدا، شراب پیویں تے میرے تے رحمت تے برکت نازل کر، رب کہندہ ہے میں کدی شرابیاں تے اپنی برکت تے رحمت دا نزول نہیں کیتا، بے نمازی تو رویں تے میرے کو برکت دا سوال کرے،
انشاءاللہ عمل کرنے والا بنا دے ذرا سنجیدہ بیٹھنا انشاءاللہ ایک گھڑیاں جڑیاں نے نا دیکھو جس طرح حضرت قاری صاحب نے فرمایا یہ کو ٹھٹھا مذاق نہیں کو ڈرامے بازی نہیں یہ تربیتی نشست ہے اسی تربیتی نشست چ بیٹھے ہاں قرآن تے حدیث دا ادب لازمی ہے میں اپنے چھوٹے بیٹے بھی کہاں گا بھی ادب نال بیٹھنا کسی نے گفتگو نہیں کرنی کیونکہ ادب قرآن دا حدیث دا ادب ہے میں تساں دے سامنے باحثیت ہے تے ایک خادم دین ایک استاد دی حیثیت نال مبلغ دی حیثیت نال تواڈے سامنے بیٹھا میرا حق بندا کہ اللہ پاک نے مینوں جے دین دی مسلط دتی ہے تے میں پوری وفاداری کراں اور یقیناً آج علماء دی وجہ کر کے اللہ پاک نے تواڈے اندر دین نو کامل رکھیا ہے یقین جانو اگر اس دھرتی تے زمین تے موحد علماء نہ ہون تے بہت نقصان ہوئے فتنے تے اگے بہت زیادہ نے دعا فرمائیے اللہ سنو عامل قرآن بھی بنائے اللہ عامل حدیث بھی بنائے میری اور تسان دے پیر و مرشد جناب محمد نبی پاک دا نام آئے چلو ہونتے درود پڑھ لو جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے سینے تے قرآن آیا ہے فرمایا وَلَوْ أَنَّ أَحْلَ الْقُرَىٰ آمَنُوا وَاتَّقَوْا لَفَتَحْنَا عَلَيْهِمْ بَرَكَاتٍ مِّنَ السَّمَاءِ وَالْأَرْضِ وَلَكِنْ كَذَّبُوا فَأَخَذْنَاهُمْ بِمَا كَانُوا يَكْسِبُونَ اللہ فرماندے نے اگر بستیاں والے پنڈاں والے اگر یہ جڑے لوگ نے میری نافرمانی نہ کر دے میری نافرمانی تو باز رہیں دے تے اللہ فرماندے نے علیہم برکات من السماء والارض تے انہا واسطے میں زمین تے اسمان دے برکتان دے دروازے کھول دینے سن لیکن ہویا کی اللہ پاک فرماندے نے ولیکن كذبوا فأخذناهم بما كانوا يكسبون او اب تو کی اوان والے ہو اللہ دا گلا سن لو اللہ نے شکوا کیتا ہے اپنے بندیاں تے اللہ فرماندے نے قوماں والے اگر اے بستیاں تے پنڈاں والے میں رب دی نافرمانی نہ کر دے تے نہ تے رحمتاں دے دروازے کھل جاندے تے میرے سونےو ہر بندہ چاہندا ہے مینوں برکت مل جائے ہر بندہ ارادہ رکھتا ہے میرے تے اللہ دی رحمت ہو جائے آؤ میرے سونےو چاند میں ایسے موقع بیان کرنا چاہنا جنہ موقعوں دے ذریعے بندہ اللہ کو برکت حاصل کردا ہے میرے سونے سارے انہوں پہندہ سارے انہوں پہلا موقع مسلمان نال سلام لیندہ ہے تے جان دیو سلام کنج لینا چاہی دا ہے میرے پیغمبر فرماندے نے جدو مسلمان نال ملاقات کرے زبان وچوں ہے جملے بولے السلام علیکم پڑھو السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ میرے پیغمبر دی حدیث ہے آپ فرماتے نے ملاقات دے وقت بندہ تین جناب دعاواں دیندا ہے تے لیندا ہے بیزا بندہ سلام کہندا ہے السلام علیکم او میرے ویرا تیرے تے سلام دیاں ہون ورحمت اللہ تیرے تے اللہ دیاں رحمتاں ہون وبرکاتہ تے میرا موضوع بھی یہ تیرے تے اللہ دیاں بولو سارے رب دیاں نبی پاک نے فرمایا جو سلام لینا تے ساڑھے پرا پتہ کر دینے قاری شرف صاحب ٹوپی سی دی بات کریں میرے حل دیکھو ماشاءاللہ قاری صاحب بہترین خطیب تشریف فرمانے ساڑھا سلام لینا دا حال پتہ کی مولانا نعیم شاہ صاحب اسی کہنا سلام علیکم پاجی سلام علیکم السلام علیکم کئی انج کہیں دے نا میرے محترم آئی صاحب یقین جانو اللہ دے نبی دے فرمان دے بھی خلاف ہے تے اپنے واسطے اسی خود پر دعا کرنے جڑا انج سلام کہندہ تیرے تے موت ہو بے تے دعا کرو اللہ پیغمبر دی سنت دے مطابق سلام کہن دی توفیق عطا فرمائے
تے میرے پیغمبر فرماندے نے ایک بندہ سلام کہے تے سلام دا جواب دین والا کی کہے، ایک کہندا سلام علیکم ورحمت اللہ وبرکاتہ، تین دعاواں منگ لیاں نے، تین برکتاں منگ لیاں نے، تین رب دے تحفے بندے تے بندے واسطے، اور یقین جانو اگوں بندہ کہے وعلیکم السلام ورحمت اللہ وبرکاتہ، میرے سونےو جدوں ملنا ہے تے پھر بھی ایک دوسرے واسطے تین دعاواں کرنیاں نے، تے ہے دین اسلام تے ہے ہی بڑا مبارک ہے۔ اور اگے تو جو فرمائیے اللہ دے پاک پیغمبر نے کو ہور موقع دسے ہیں برکت دی دعا، برکت دی دعا، اے دعا تسی عام واسطے نہیں کرنی، اے دعا تسی اپنے واسطے نہیں بلکہ میرے تواڈے محبوب جڑے ساڈے پیغمبر نے انہاں واسطے خاص دعا ہے۔ میرے پیغمبر جناب محمد، تیرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ فرماتے نے میری ذات تے درود پڑھنا ہے تے کنج پڑھنا ہے، اللہم صلی علی محمد وعلی آل محمد، پڑھو خواہ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید، اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم کما بارکت علی ابراہیم۔ میں تقریر شروع کی دیئے تھے، مولانا صاحب آگے ماشاءاللہ، استاد العلماء جناب عبدالرزاق طاہر صاحب تشریف لیا، چلو میں سبق سنانا، کما بارکت علی شان مصطفیٰ، عظمت مصطفیٰ، شان صحابہ، حضرت مولانا قاری سمیع اللہ شاہی شیخوپوری، مولانا قاری عبدالرزاق صاحب، میں کہہ دینا قاری عبدالرزاق طاہر صاحب، ماشاءاللہ بارک نہیں اللہ برکت دے تو انہوں بھی سبق سنانا میں اپنے دوستانوں بھی تے سننا تو سبق کما بارکتا اللہ، پڑھو خواہ کما بارکتا، میں موضوع بیان کر رہا ہوں برکت کیویں لینی ہے تے برکت والے عمل کیڑے کرنے چاہیے نے۔ کما بارکتا اللہ، نبی پاک نے فرمایا میرے واسطے انج کر کے جناب میری ذات تے درود پڑھنا ہے، پڑھو خواہ کما بارکتا اللہ ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید۔ اسی رب کو دعا کرنے اللہ سونے برکت دی دعائے، اللہ سونے میں برکت نازل کر جویں تو ابراہیم تے آل ابراہیم پیغمبر دی آل تے برکت نازل کیتی ہے، انج ساڈے نبی تے بھی درج برکتاں دا نزول فرما دے۔ تے میرے نبی فرماندے نے جڑا کسے دے حق وچ دعا کردا ہے اللہ دے حق وچ دعا او پہلا قبول کر دیندا ہے۔ اسی نبی پاک واسطے برکت دی دعا کران گے، اللہ پیغمبر دی برکت دی، اللہ نبی دے درجے بلند کردہ، یاد رکھو میرے پیغمبر تے گناہاں تو پاک نے، میرے نبی نو تے دعا دی ضرورت نہیں، میرے پیغمبر دے درجے بلند ہوندے نے۔ اور پھر کس رام درود پڑھیاں برکت مل دیئے، درود پڑھیاں برکت مل دیئے۔ میرے پیغمبر نے کہیں صلاۃ و سلام تے درود پڑھ، بھکھائے تے اللہ انہوں کھلا دے گا، پیغمبر دی ذات تے درود پڑھ، ننگا اللہ انہوں پہنا دے گا، پیغمبر دی ذات تے درود پڑھ، غربت اللہ دور کر دے گا، پیغمبر دی ذات تے درود پڑھ، اللہ غریبیاں مکا دے گا، جے پریشان تے پیغمبر دی ذات تے درود پڑھ، جے بیمار تے پیغمبر دی ذات تے درود پڑھ، میرے یا سونے درد تے تکے کھانے تے پیغمبر دی ذات تے درود پڑھ۔ ابی بن کعب نو میرے پیغمبر نے فرمایا سی، آپ فرماتے نے ابی سونے جے دعا دے اندر درود ہی پڑھدا رہے گا، درود ہی پڑھدا رہے گا، اذن تو کفا ہم گا، ہم عربی اندر غم نو کہندے نے، میرے نبی فرماندے نے اللہ درود دی برکت نال ہو بھئی سونے اللہ تیری ساریاں تکلیفاں تے ازمیشاں تے دکھیں دور کرے گا، اذن تو کفا ہم گا، اللہ درود دی برکت دے نال اللہ تیرے سارے غم دور کر دے گا۔
تے کلے غم دور نہیں کرے گا، اللہ تیرے گناہ بھی معاف کر دوے گا۔ تو انشاءاللہ ہون کام ایک 100 مرتبہ درود ابراہیمی پڑھنا ہے، ہاتھ چکو انشاءاللہ پڑھنا ہے۔ اللہ دونوں مکہ مدینہ بخائے، آمین ثم آمین۔ آقا میں سے واسطے محبت تے پیار نال حضرت استاد محترم دے بیٹھے ہیں، میں پڑھا میرے سونے ہو کس پیغمبر تے درود پڑھنا تے برکت مل دیئے، جنہ دا نوری مکھڑا ویکھنو جنت دیاں خوراں بھی ترس دیاں رہندیاں نے۔ میرے آقا دیاں صفتاں پیا کردا زمانہ، میرے آقا دیاں صفت سنا دے کیوں جی ارادہ ہے سنن دا، کیوں جی پکی گالے ماشاءاللہ۔ اللہ پاک ایسے بدلے اے دی جزا دے بدلے اللہ مینوں تانوں ساریاں نوں روزہ رسول تے درود پڑھنا نصیب فرمائے۔ میرے آقا دیاں مولانا سید وسیم شاہ صاحب تشریف لے آئے، میرے آقا دیاں صفتاں پیا کردا زمانہ، سب سونے تو سونا حسنین دا نانا۔ جے تسی بھی پڑھ لو تے اللہ دی قسم بڑا محول بن جائے۔ میرے آقا دیاں صفتاں، ایتھے لوگ ایتھے موڈیاں نو کنجراں دے دوڑے تے آندے نے، انا تے پڑھو نا میرے آقا دیاں۔ شاہ جی تسی نہیں جے پڑھ دے چپ کر کے جو دم کرانا ہے بیٹھے پڑھو نا میرے آقا دی۔ مولانا نعیم شاہ صاحب ماشاءاللہ پورے ملک وچ میرے نال ہوندے نے، اللہ پاک انہاں نو دین دا ہور خادم بنایا، آمین ثم۔ میرے آقا دیاں صفتاں پیا کردا زمانہ، سب سونے تو سونا حسنین دا نانا، سب سونے تو سونا حسنین دا نانا۔ او رب قسم اٹھائیاں نے وچ قرآن دے آیاں نے، رب قسم اٹھائیاں نے وچ قرآن دے آیاں نے۔ چہرہ میرے آقا دا، چہرہ میرے آقا دا جویں حسن خزانہ، چہرہ میرے آقا پڑھو نا، چہرہ میرے آقا تو انہوں اللہ دی سو جو اچھی پڑھو، چہرہ میرے آقا دا کلہ میرے تے نبی نہیں تو اڈے بھی تے سونے نبی کلمہ تسی بھی پڑھے آتے کیوں نہیں جے پڑھ دے شرما دے کیوں؟ چہرہ میرے آقا دا جویں حسن خزانہ، او کیویں آنکھاں چانور گا جگ سارا جان دائے، کیویں آنکھاں چانور گا جگ سارا جان دائے۔ میرے کملی والے دا اللہ جان دا جملہ تو ہی سنو گے جن نبی دی محبت ہوئی تسی اچھی آپ ہی سبحان اللہ کہہ دے رہی ہیں۔ سنو چہرہ ہم جگ سارا جان دائے، چہرہ میرے آقا دا جویں حسن خزانہ، او کیویں آنکھاں چانور گا جگ سارا جان دائے۔ میرے کملی والے دا اے چن وی دیوانہ، میرے کملی والے دا اے چن وی دیوانہ۔ اور توجہ میرے وال اوے ابو بکر عمر دی کی شان سناواں، میرے آقا دے قدماں وچ دوہاں دا ٹکانا،
میرے آقا دے قد میرے آقا مکے دے اندر سجے صدیق تے کھبے فاروق میرے آقا مدینے دے اندر سجے صدیق تے کھبے فاروق میرے آقا چوک دے اندر سجے صدیق تے کھبے فاروق اور لوگوں تو کے اوان والے ہو سونے ہو پاسی ہو مینوں رب کعبہ دی قسم ہے آج میرے پاک پیغمبر اپنی قبر پاک دے اندر آرام پہ فرماندے نے صدیق دی قبر تے فاروق دی قبر کل معاشر دا میدان لگ جانا میں حوض کوثر نبی پاک نو اللہ نے عطا فرمانا حوض کوثر تے بھی میرے پیغمبر دے سجے صدیق ہوئے گا تے کھبے فاروق ہوئے گا میں عرض کر رہا سا بات دور نہ چلی جائے فرمایا وَلَوْ أَنَّ أَهْلَ الْقُرَىٰ آمَنُوا وَاتَّقَوْا لَفَتَحْنَا عَلَيْهِمْ بَرَكَاتٍ مِّنَ السَّمَاءِ وَالْأَرْضِ وَلَكِنْ كَذَّبُوا فَأَخَذْنَاهُمْ بِمَا كَانُوا يَكْسِبُونَ میرے سوڑیو ایک اور موقع ہے بندہ دعا استخارہ یاد کرے دعا استخارہ یاد اور مسلمان نونی چاہی دیئے جدو بندہ دعا استخارہ پڑھے دو رکھتا پڑھے پھر جناب ہاتھ اندر پیارے رسول دی پیاری دعائے جدو اوہی دعا یاد کرو سوڑیو اگر نہیں یاد ہوتی اور پیارے رسول کی پیاری دعا تے لے سکتے ہو نا چھوٹی جی کتاب ہاتھ دے اندر رکھ لو ہاتھ دے اندر جدو رکھی گے تو پڑھو گے تے پڑھ دیاں دعا استخارہ تسی اتھے پہنچو گے ثم بارک لی فیہ یہ دعا استخارہ رب نال بندہ ایک رب دے نال مشورہ کر دے انہوں دعا استخارہ کہندے نے اور مشورہ کسے ہور نال بھی کرو مگر رب نال بھی مشورہ کر لو کاروبار شروع کرنا ہے مشورہ کر دکان شروع کرنیاں رب نال مشورہ کر اور کوئی جناب کسے کام دے اندر تو نواں اپنا امداد اپنانا ہے رب نال جناب مشورہ کر اور سونیا رب نال مشورہ کرنا آج ساڑھے ذہن دے اندر ہی نہیں اور استخارہ کرنا سانو بھولیا اے ساڑھے پیغمبر دی سنت اور جتے بندیاں نال مشورہ کرنا ہے رب دے نال بھی کریا کرو بھی تیرا خالق ہے وہ بھی تیرا مالک ہے لیکن یاد رکھو علماء بیٹھے نے استخارہ بندہ خود ہی کر سکتا ہے یہ نہیں کہ ساڑھے آج دعا استخارہ جناب حضرت شیخ صاحب تشریف فرمانے کسے دا بندہ استخارہ کر سکتا جی بولو حضرت میرے شیخ صاحب تشریف فرمانے پوچھ لو بندہ اپنا استخارہ خود کرے تے اسی کرائے تے مولوی رکھے ہیں تے مولانا صاحب بھی بڑے سیانے نے کہتے ہیں ہاں میں کرانگا راتی استخارہ جدو استخارہ ہو گیا ابھی کی سمجھ آیا تینوں انہیں آخر سمجھتے بس نا تو کام جڑا کرنا ہے تے بعد دی گل جڑا استخارے دی وہ صدقہ نہ ہو تو پہلا دے نا صدقہ دے دے کو 10-15,000 مطلب اصل تے ہن کہانی سمجھ آئی ہے میں کہنا علماء سودہ کام میں خالص مولوی دین والا تینوں انج نہیں کرے گا علماء لوگاں دا بیڑا گرک نہ کرو لوگاں دا ایمان نہ کھلیا کرو استخارے دی دعا یاد کرو استخارے دی دعا یاد کرنی ہے تے جدو بندہ استخارہ کردہ تے وچ دعا پڑھدہ تے تھے پہنچ دائے ثم بارک لی فیے اللہ سونیا اے جڑا میں کام تیرے نال مشورے دے طور تے میں شیر کیتا تے میں کام کرن لگا ماں مثال دے طور تے اللہ دکان شروع کرن لگا اللہ کاروبار میں شروع کرنا چاہنا اللہ سونے آئین دے اندر برکت پا دے جی اللہ اے دے اندر میرا نفع نہیں تے اللہ اس کام تو میں دور کر دے بندہ استخارہ کر دائے تے پھر بھی برکت دی دعا لیندہ ہے رب دے گنو دعا لیندہ ہے میرے سونے تے گل بڑی اگے نکل جائے گی بڑی اگے نکل جائے گی تے میرے پیغمبر اپنے صحابہ واسطے بھی برکت دی دعا کر دے اندے سن ایک میرے پیغمبر دا صحابی ہے جنہ دا نام ہے سیدنا انس رضی اللہ تعالیٰ عنہ کہہ دے رضی اللہ تعالیٰ عنہ حضرت انس دی اممہ سیدہ ام سلیم میرے پیغمبر کو ڈائیے اللہ دے نبی جی میرے بیٹے تے میرے پتر واسطے دعا
دعائی کر دیو تے جان دیو جدو میرے پیغمبر رب وال ہاتھ چوک لیندے سن تے رب خیران کر دیندہ سی تے میرے نبی نے اس انس معصوم بچے واسطے دعا کی دیئے اللہ سونے آئے دے مال وچ بھی برکت پا دے اللہ انس دی اولاد وچ بھی برکت پا دے پھر تاریخ گوائے میرے نبی نے اولاد تے مال دی دعا کی دیئے اللہ نے انس نو مالدار بھی بنا دیتا ہے عمر دی بھی دعا کی دیئے اللہ پاک نے انس نو پیغمبر دی برکت دی دعا دے بدلے 100 سال تو بھی زیادہ زندہ رکھے ہے پھر انس دی اولاد دی میرے نبی نے دعا کی دیئے پھر انس نو اللہ نے تیاں پوتے نے دیتے نے پیغمبر نے برکت دی دعا کی دیئے وہ لاہوریو اللہ نے پیغمبر دی دعا دے بدلے انس دے پوتے دوتے نواسیاں انیاں سن کے 125 تو زیادہ نسل حضرت انس دی زندگی اندر موجود سی تے نبی دی دعا دے بدلے موجود سی اسی کسی نے دعا دینے آتے کہنا جا تیرا بیڑا ہی کرک ہوئے ماں بول دی تے کہندی جا بے تیرا ستیہ ناس ہوئے آتے فلمہ تے ڈرامے آتا جناب پیداوار ہے جملے فلمہ دی پیداوار نے امام عبدالرحمن سدیس حافظہ اللہ پاک انہاں دی زندگی دراز فرمائے قاری صاحب جان دے نے ایک دن جناب گھر پرونے آ گئے نے پرونے علماء نو بھی پتہ ہے تسی بھی جان دیو میں ویسے تو انہوں محبت نہ سنان لگا امام تازہ مہمان آئے نے تے امام عبدالرحمن سدیس جڑے کعبے دے امام نے اللہ انہوں نے پیچھے نمازہ نصیب فرمائے تے کعبے دے امام نے تے اللہ دی رحمت نہ ماں دی دعا نہ کعبے دا امام بنے ہیں امام عبدالرحمن سدیس تے جناب ماں گھر پرونے آ گئے نے تے امام صاحب نے عمر چھوٹی سی تے کھانا پک رہے سی تے ہانڈی وچ ریت پا دیتی ہے ریت پاتی ماں نو بڑا غصہ آیا تے ماں دعا کر دیئے جاوے عبدالرحمن اللہ تینوں کعبے دا امام لا دے اللہ تیری عمر دراز کرے کعبے دا امام لا دے میریو پہنوں تے میریو ماموں جے سن رہیاں دے تے میرے جناب بزرگو باپ بیٹھے دے تے اپنی اولاد نو بد دعا نہ دیو امام صاحب دی اماں نے بد دعا بھی دعا دی صورت اندر دیتی ہے میرے سونے اے تے بڑا شامل کی عمل دخل تے میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے ہر نبی دی برکت دی انتہا دا قصہ بیان کیتا ہے قرآن اندر اللہ دے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے جدو ذکر ابراہیم نبی دا شروع کیتا ہے جناب ابراہیم پیغمبر ہوتے انیاں برکتاں رب دیاں خویاں انیاں برکتاں خویاں تے اللہ پاک نے برکتاں دا شمار کرام دیاں قرآن دے اندر فرمایا سلام علی ابراہیم کذالک نجزی المحسنین اللہ پاک فرماندے نے میرا ابراہیم کس طرح دائے فرمایا ابراہیم تیرے اتے سلامتیاں ہونا سی نیکی کرنے والے آنو اجدہ سلا دینے آ تے کننا ابراہیم نبی دا امتحان چلیا کدرے باپ نے مخالفتاں کیتیاں تے کدرے قوم نے مخالفتاں کیتیاں اللہ فرماندے نے میرا ابراہیم کامیاب ہویا تے انہیں میریاں برکتاں لے لیاں میرے کن میریاں برکتاں حاصل کر لیاں باپ دا پیار چھڑ دیتا ہے گھر دا پیار چھڑ دیتا ہے یاران دا پیار چھڑ دیتا ہے دوستان دا پیار چھڑ دیتا ہے اللہ فرماتے نے انہو من عبادنا المؤمنین سبحان اللہ اچھی کہہ دیو او میرا بندہ مومن سی میرے پیارے آنچو سی تے رب کہندہ پھر میں ابراہیم نو ازما کے کنج کر کے برکتاں دیتیاں نے ہن عمر 84 سال ہو گئی ہے رب دا نبی ابراہیم اپنے جسم نو ویکھدا ہے تے اپنا بڑھاپا ویکھدا ہے تے نال کہندہ ہے رب حب لی من الصالحین
اللہ سونے میرے بڑھاپے دا سہارا دے دے، اللہ میں نو پتر دی لوڑ پہ گئی ہے۔ اللہ فرماتے نے میں برکت نال نوازیا بیٹے آپ دے ذریعے ابراہیم نو۔ اللہ فرماتے نے ابراہیم میری خاطر قوم نال لڑدا رہیا ہے، میری خاطر باپ نال متھا ٹیکے آئی، یہ پتر منگے آئی، پتر کدی بڑھاپے اندر میں باپیاں نو دتا نہیں کردا۔ یہ قانون میڈیکل دا، باپ جناب بندہ بوڑھا ہو جائے ہم کمزوریاں جاندیاں نے، طاقتاں مک جاندیاں نے، لیکن رب کہندا ہے میں تینوں برکت دینا چاہنا، مینوں تیرے نال پیار ہے، مینوں تیرے اعمال نے پسند نے، میں تینوں بڑھاپے اندر ہی دے دواں گا۔ ابراہیم فکر نہ کر، تے رب تعالیٰ فرماندے نے وَبَشَّرْنَاهُ بِإِسْحَاقَ، اللہ پاک فرماندے نے میں ابراہیم نبی نو اسحاق پتر دی خوش خبری دے دیتی ہے۔ اللہ فرماندے نے میں ابراہیم نو اسحاق دی خوشخبری دیتی ہے، تے اللہ پاک فرماندے نے اے میرے پیارے ابراہیم نبی جب میں نہ صالحین پتر وی دواں گا، بیٹا تیرا ہوئے گا نبی میرا ہوئے گا، پھر ایک نہیں دواں گا۔ اللہ پاک فرماندے نے میں پھر اسماعیل دی بھی خوشخبری دیتی ہے۔ ہن جڑی گل میں کرنا چاہنا ہاں، اللہ پاک فرماندے نے میں اپنے ابراہیم نو خوشخبری دیتی پتران دی، پھر اسحاق دے نال برکت دیتی ہے۔ اللہ پاک فرماندے نے وَبَارَكْنَا عَلَيْهِ وَعَلَىٰ اسحاق، میں اسحاق دے ذریعے ابراہیم نبی نو برکت دیتی ہے۔ جے میں تو انو کمالات کو ہور نبی دے سنا ماں تے اللہ جاندا میرے سامنے قرآن دا باب کھل گیا ہے، تے قرآن دی صورت ایک کھل گئی ہے۔ جے توجہ میرے ور رکھو تے میں تواڈے سامنے اس مظلوم بی بی دا تذکرہ کرنا چاہنا، وہ مظلوم اماں دا تذکرہ کرنا چاہنا، جس مظلوم اماں دا بیٹا عیسیٰ نبی بڑھے آئے، تے عیسیٰ نو اللہ نے کمالات اور پھر اللہ نے ماں نو ازمایات ازمائش اندر کامیابی دے ذریعے اللہ پاک نے کمالات عیسیٰ نو برکت دا کنج نتیجہ بنایا ہے۔ اللہ پاک نے جناب بی بی مریم نو بغیر باپ بغیر جناب شوہر تو بیٹا دین دا پروگرام بنا لیا ہے، تے ہویا کہ یہ گل بڑی لمبی ہے، میں خلاصہ تے شارٹ کارڈ بیان کراں۔ اللہ پاک فرماندے نے نی مریم میں تینوں پتر دے دیتا ہے، تے بی بی مریم بڑی شرمسار ہے، پتر ہون دے اولاد ہون دے دو ہی ذریعے نے، یہ ایک ذریعہ بدکاری دا ذریعہ ہے، ایک نکاح دا ذریعہ ہے۔ اللہ بدکار میں نہیں، بدکارا میں نہیں، تے نکاح میرا نہیں ہویا۔ اللہ سونیا میں قوم نو کی منہ مخاواں گی، فرمایا نہیں میری بندی مریم اپنا گلاباں ورگا پتر چک کے قوم دے سامنے جا۔ اللہ سونیا کیڑی منہ دے نال جاواں، فرمایا میری بی بی میری بندی مریم جاتے صحیح، جے میری تو مننی ہے تے تیری عزت دار بھی رکھوالا میں بن کے بخاواں گا۔ تے فرمایا چپ دا روزہ رکھ لے، چپ دا روزہ اس جناب مذہب اندر جائز تھی عیسیٰ علیہ السلام اس دور دے اندر، ہون مذہب اسلام دے اندر چپ دا روزہ جڑا جائز نہیں۔ تے بی بی مریم نو قوم کہندی ہے نی مریم نہ تیرا باپ انج دا نہ تیرا بھرا انج دا، آ کی لوڑا مار کے آ گئی ہیں، شادی تیری نہیں ہوئی تے بدکاری کر کے آئی ہیں، معاذ اللہ۔ اب بیٹا ہے تے جناب مریم نو اللہ فرماندے نے جدو پتر دا پوچھن کیا پتر کتھوں لے کے آئی ہیں، تے سب بیٹے والا اشارہ کر دو بھی، تے جدو اشارہ بی بی مریم نے کیتا ہے تے قوم کہندی ہے ویکھو ایک مریم گناہ کر کے آئی ہے، تے دوسرا کہندی ہے بیبو اے چھوٹے جے بچے نو پوچھ لو، کدی بچے بھی بول دینے، کدی بچے بھی بچپن دے اندر بول دینے۔ اللہ فرماندے نے بول میرے عیسیٰ کدھر تیری ماں دا کلیجہ نہ پھڑ جائے۔
انہاں دیاں گلاں سن سن کے تیری ماں دا کلیجہ نہ پھٹ جائے بول میرے عیسیٰ میں قیامت دیاں کنداں تک واسطے ماں دی عظمت سمجھانا چاہنا اپنے پیغمبر دے سینے تے ایتاں بنا کے اے تیرا واقعہ نازل کرنا چاہنا تینوں باعث برکت بنانا چاہنا چھاتی والوں منہ پھیرے جناب عیسیٰ نے جناب بچپنے اندر ماں دے پیڑ دے ماں دی گود اندر بول کے کہندے نے انی عبداللہ آتانی الکتاب وجعلنی نبیا اللہ نے میں نبی بنایا ہے میں بغیر باپ تو پیدا کیتا گیا اوہ میری قوم دے لوگوں میری ماں نو پیڑا نہ کہو میں بغیر باپ تو پیدا کیتا گیا میں جوان ہوانگا اللہ میں نبوت دوے گا میں جوان ہوانگا اللہ پاک میں کتاب عطا کرے گا تے اگے فرماندے نے وَجَعَلَنِي مُبَارَكًا میرا موضوع برکت کون دیندہ ہے تے جناب عیسیٰ علیہ السلام نے کہا جتھے میں جاواں گا او بھی شان والی جگہ ہے تے اللہ پاک نے میں برکت والا بنایا ہے برکت والا بنایا ہے میرے سونےوں ہن میں تواڈے سامنے چند ایک پوائنٹ بیان کراں تے گل ختم کر دیاں قرآن کہندا ہے اللہ فرماندے نے ولو انا اہل القرى آمنوا واتقوا لفتحنا علیہم برکات من السماء والارض ولكن كذبوا فاخذناهم بما كانوا یکسبون دعا کرو اللہ پاک سانو سارے آنو مدد تے برکت تے رحمتاں تے برکتاں اللہ کو حاصل کرن دی توفیق عطا فرمائے یقین جانو اتھے دے بڑیاں بڑیاں برکتاں دے ذریعے بنائے نے فلانی برکت تو انج آوے کی تے انج میرے نبی نے فرمایا البرکاتو من اللہ پانی نہیں مل رہا صحابانوں تو نبی علیہ السلام نے فرمایا تھوڑا جا ڈول ہے پانی دا نبی علیہ السلام نے میرے پیغمبر نے اپنیاں انگلیاں داخل کیتیاں نے تے 5 فوارے چل پیانے تے نبی پاک نے نالے فرما دیتا ہے میرے ساتھیو اے پانی جلدی جلدی آ جاؤ تے ساری برکت البرکات من اللہ اللہ والوں میرے نبی نے عقیدہ سمجھان لگیاں کوئی کسر نہیں چھڑی اے نہ کہن صحابہ کے نبی پاک صلی اللہ علیہ وسلم والوں ساری کران جڑی ہے نا اے سارے مشکل کشائیاں تے حاجت تروائیاں نبی پاک نے کیتیاں نے میرے پیغمبر فرماندے نے البرکات من اللہ اب پانی جڑا ملے آئے برکت کی دیئے سولو بولو برکت تے میرے نبی نے فرمایا اللہ دے پیغمبر صلی اللہ علیہ وسلم دی سنو آپ فرماندے نے غیر اللہ دی قسم بھی نہیں چکنی قسم بھی نہیں چکنی میں بڑے اختصار دے نال جنی میں تقریر کر لیے ذرا تھوڑی رہ گئی ہے ذرا توجہ فرمائیے ہن سونے برکت دے حصول واسطے میں پہلا عمل بیان کرن لگا برکت دے حصول دا پہلا عمل آپ قرآن نو پڑھو نا قرآن نو پڑھیا پتہ لگدا ہے ایمان لے عام تو بات تقوی وچ حسن پیدا کرو اور سونےوں تقوی چ خوبصورتی پیدا کرو اے برکت دی حصول برکت دے حصول دا پہلا عمل ہے کلمہ پڑھو تے پرہیزگاری اندر حسن پیدا کرو شک تم بھی بچ جاؤ شک تم بھی بچ جاؤ ایسے پرہیزگار بن جاؤ جمیں میرے پیغمبر نے جناب اللہ پاک دے سامنے گڑیا داری ہو کے اے عہدہ حاصل کیتا ہے پوری کائنات نالوں زیادہ پرہیزگار میرے محمد صلی اللہ علیہ وسلم تے میرے پیغمبر دے تقوی دا حسن کیے کہ میرے پیغمبر شک تم بھی بچ جاندے سن حضرت حسن رضی اللہ تعالی نبی پاک دے نال ٹرے جا رہے نواسہ رسول تے کھجوراں حضرت انس نے حضرت انس نے منہ دے اندر داخل کیتیاں نے تے میرے نبی نے فٹافٹ منہ دے اندر اپنے نواسے دے انگلی ماری ہے انگلی مار کے تے کھجوراں کٹ دتیاں نے تے آپ فرماندے نے میرے بیٹے مینوں شک وے شبہ
کہ کھجوراں صدقے دیاں نہ ہون تے آل محمد دے اتے صدقہ حرام ہے آل محمد دے اتے صدقہ حرام ہے تے میرے نبی اننے پرہیزگار ہن دوسرا میں عمل بیان لگا کرن میں 3 عمل بیان کرنے سن اللہ دے قرآن نے اس بات نو واضح بیان کیتا ہے اگر بستیاں والے تے شہراں والے میری نافرمانی نہ کر دے تے میں اینا انداز تے زمین تے اسمان دے برکتاں دے دروازے کھول دیندا ہن توجہ ذرا میرے ول کرے آ جائے دوسرا برکت حاصل کرن دا اصول برکت دا دوسرا عمل تعلق بالقرآن اللہ قرآن دے ذریعے بندے نو برکت دیندا ہے نہیں سمجھ آئی تے میں تواڈے سامنے حدیث پڑھا صحیح مسلم دی آپ فرماندے نے اخذھا برکتن و ترکھا حسرتن میرے نبی فرماندے نے سورہ بقرہ پڑھنی گھر وچ برکت دا نزول دا ذریعہ ہے تے سورۃ بقرہ نو نہ پڑھنا حسرت تے نحوست ہے آج کنے کو گھر نے جڑے گھر وچ قرآن پاک دی تلاوت کردے نے میرے مولانا حافظ عبدالروف صاحب اے ہوئے تے رونا رو کے گئے نے صبح اٹھ کے فلم تے لگ دی ہے ڈرامہ تے لگ دا ہے لیکن سورۃ بقرہ بھی پڑھی جاتی ہے پھر کہندے نے جناب ساڑھے گھر جن آ گئے تے ساڑھے گھر جادو آ گئے جتے فلمہ چلنیاں نے اتھے جادو نہ ہوئے تے اور کی ہوئے یقین جانو ساڑھے ملک دے نوجوانہ دا بیڑا ہی کر کے فلمہ تے ڈرامیاں نے کیتا ہے دعا کرو ہر نوجوانوں تو رب دا واسطہ ہے سویرے اٹھ کے قرآن دی تلاوت کریا کرو لو جی جلدی کرن لگا قاری صاحب فرماندے نے جلدی کرو انشاءاللہ صبح اٹھ کے قرآن دی تلاوت کرنی ہے ہون نہ بولے آجے کرنی نا انشاءاللہ میں نو یقین ہے تسی تے کر دے ہو اللہ پاک ساڑھے منڈیاں نو بھی توفیق دے مسلمان قرآن دے نیڑے آؤ قرآن دے نال آیاں بہاراں 3 گھنٹے سوارا میں بیٹھا ایڈی چھیتی میں کو نہیں چھڑنا مسلمان قرآن دے نیڑے آؤ پریشان نہ ہویا جن میں انشاءاللہ تو نہیں ازماندہ میں کیا مٹانی تقریر کرنی ہے مسلمان چوڑوی انشاءاللہ ساڑھے واسطے پکے نے بنیامین عابد صاحب اسی چوڑاں سے نہیں آئے اے مزاد خوش طبی ہے چوڑاں سے نہ تسی آئے ہو نہ اسی اللہ دے دین واسطے آئے ہیں میرے محترم عبدالرزاق طاہر صاحب تشریف لے آئے اللہ دے دین واسطے محترم میرے پیارے شاہ جی نے پروگرام رکھیا اور پھر اتو کے میرے پائیہ مائیوں اللہ پاک انہوں نے والد دی قبر جنت دا باغ بنا دے بڑی محبت کر دیا تو کہ اوارڈ دے جنہیں ساتھی نا اسی دین واسطے آئے ہیں بنیامین عابد صاحب فرما دے کہ میں نا گجرانے تقریر کرنے کے آتے او انتظامیہ نے دیگ پکا کے جناب رکھ دی ویلیج تے آپ سارے جلسہ سن رہے ہیں پیچھے کوئی دیگ ہی پکی پکائی چوکے لے گیا تو انشاءاللہ ایسا کوئی معاملہ نہیں انشاءاللہ لگی میری تقریر ختم ہونا آخری میرا پوائنٹ رہ گیا مسلمان قرآن دے نیڑے آؤ قرآن دے نال آیاں بہارا مسلمان قرآن دے نیڑے آؤ قرآن دے نال آیاں بہارا میں قرآن دے ایک سپارے تو صدقے ہویا جس تے نازل اس پیارے تو صدقے کلام خدا نو جنہ سین لایا اونا لئی جگ وچ آیاں بہارا دوسرا عمل برکت دے حصول واسطے تعلق بالقرآن قرآن نل جڑو میرے سونے ہو قیامت والے دن قرآن بندے واسطے سفارشی بنے گا نہیں سمجھ آن دیتے میں حدیث دی عبارت توڑے سامنے پڑھا اللہ دے پیغمبر دی حدیث ہے آپ فرماتے ہیں انہ سورت من القرآن سلاسون آیا شفاعت لرجلن حتی غفر لہو وغیہ سورت تبارک اللذی بیدہ الملک وہو علا قدیر
ترجمہ سنو آپ فرماتے ہیں ان سورۃ من القرآن ثلاثون آیا رب دے قرآن دی ایک سورت جدیاں رب نے 30 آیتاں بنائیاں نے آپ فرماتے ہیں شفاعت لرجل قیامت والے دن سورت بندے واسطے سفارشی بن کے آئے گی آپ فرماتے ہیں انی کو سفارش کرے گی تے رب نال جھگڑا کر لگ پوے گی اللہ انہوں معاف کر دے اللہ انہوں معاف کر دے حتیٰ کہ اللہ دے پیغمبر فرماتے ہیں خطا غفر لہو حتیٰ کہ اللہ پاک اس بندے دی حق اندر سفارش صورت دی من کے بندے نو معاف کر دے گا وَغَيَّ سورت تبارک الذی بیدہ الملک وَهُوَ عَلَىٰ كُلِّ شَيْءٍ قدیر اور سورہ ملک ہے قرآن پڑھو قرآن کے ذریعے برکت حاصل کرو میرے سونیوں کے تیسرا عمل برکت دے حصول دا تیسرا عمل آؤ میرے سامنے پیغمبر دی حدیث ہے میں پڑھا حدیث پیغمبر دی سعید بن خبام دی آپ فرماتے ہیں البرکات ما کابرکم لسوت رسا سرے تے گنڈ میں تقریر مکان لگا برکت دے حصول دا تیسرا عمل میرے نبی فرماتے ہیں البرا منڈیو سنو پیغمبر دی حدیث اور میرے نوجوانوں سنو جڑے 24 گھنٹے موبائل تے فیس بکاں جو بڑے رہندے ہو سنو اپنے سونے نبی دا اور جس پیغمبر دے نام دا جلوس کر دے ہو جس پیغمبر دے نام تو جاننا قربان کر دے اس پیغمبر دا فرمان سنو ماں دے اتے پھنکن والے ہو سنو اپنے باپ نال بدتمیزی کرنے والے ہو سنو اللہ دے پیغمبر نے فرمایا اپنے چاچیاں کے بولن والے سنو اپنے جناب بڑیاں کے بولن والے سنو بدتمیزوں تے بے دباؤ میں تانوں نہیں کہندا انہاں تک پیغام ہے جڑاں دے اندر خامی موجود ہے اللہ دے پیغمبر فرماتے ہیں البرکات ما کابرکم تواڈے وڈیاں دے نال برکت تواڈے بڑیاں نال برکت سفید داڑھی والے بابے نال برکت تیری امی دے ذریعے تیری برکت تیرے ابو دے ذریعے تیری برکت اے پوری کائنات دے امام نے فرمایا تیرے بڑیاں نال تیری برکت کدی ماں نو روایا نہ کر کدی باپ نو روایا کر میری سونیا کدی اپنے چاچیاں نو نہ روایا کر تو کہنا چاچے میرے شریکے نے چاچیاں نال میں بولنا نہیں اور سونیا کہنا میں خالہ ماسیاں نال بولنا نہیں میرے محبوب پیغمبر دے کول ایک بندہ آیا کہندا بڑا گناہ ہو گیا ہے میرے نبی فرماندے نے ماں زندہ ہی کہ نہیں زندہ اللہ دے رسول ماں تے گزر گئی ہے فوت ہو گئی ہے تے میرے نبی فرماندے نے ماں دی بہن زندہ ہی کہ نہیں زندہ ہاں خالہ زندہ ہے میرے پیغمبر فرماندے نے جا کے اپنی ماں دی بہن دی خدمت کر اللہ پاک تیرا گناہ معاف کر دے گا عمر درازی دا تینوں راز میں دس جاواں عمر درازی دا تینوں راز میں دس جاواں ماں باپ دی خدمت کر ود جان تیری ساواں ماں باپ دی خدمت کر او بڑا سونا او بیڑا ہے جتھے ماں باپ دا ڈیرا ہے اب دیکھو میرے دائیں بائیں دونوں بھائی تشریف فرمانے مولانا سید وسیم شاہ صاحب تے مولانا نعیم شاہ صاحب تسی سارے جان دے جے انہاں دے والد مرحوم رحمت اللہ علیہ تہجد دی اذان تے نماز مسجد اندر ادا کریا کردے سن میرے سونے سچی دسیا جے تانوں اس بابے دی یاد ہوندی ہے کہ نہیں جدوں بھی کوئی دین دا عالم ہونا تے ایتھے بزرگ بیٹھے ہونے اکثر میں بیان کرن واسطے ہونا تے میرے نال بڑی محبت اور پھر سارے نال محبت جدی ہے اوے میرے سونےو جے زندگی دی کامیابی چاہندے ہو سفید وال والے دا حیا کرن لگ جاؤ اللہ زندگی برکتاں بھر دے گا ہاں سوت رسا اے تے موضوع اتنا لمبا ہے انشاءاللہ کسے موقع تے ہور بیان کران گے ہاں عمر درازی دا تینوں راز میں دس جاواں ماں باپ دی خدمت کر ود جان تیری ساواں او بڑا سونا او بیڑا ہے جتھے ماں باپ دا ڈیرا ہے او بڑا سونا او بیڑا ہے
جتھے ماں باپ دا ڈیرا ہے اس بیڑ چ رہندیاں سدا کوڑیاں چھاواں اس بیڑ چ رہندیاں سدا کوڑیاں چھاواں ماں باپ دی خدمت کر ہاں سنیو ایتھے گل مکا دئیے ماں باپ دی خدمت کر ود جان تیری ساواں اوے اتو کے والیو سنو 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 اور اس گل نو بلاوی نا تے کدی ماں نو رواوی نا او اس گل نو بلاوی نا تے کدی ماں نو رواوی نا جے باپ دعا کر دے وے ٹل جان تیری بلاواں ماں باپ دی خدمت کر اللہ کو دعا ہے اللہ برکاتو من اللہ ان اعمال دے ذریعے اللہ کو برکات حاصل کرن دی توفیق دے وآخر دعوانا الحمدللہ رب العالمین